نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ تہجد پڑھیا کرتے سن، میرے نبی کو ایک چٹائی سی جس چٹائی نو میرے آقا بچھا کے تے نماز پڑھیا کرتے سن تہجد دی۔ صحابہ نے ویکھیا صحابہ بھی جلدی جلدی آگے نماز پڑھنی شروع کر دیتی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیو انہاں کو عمل کریا جے جدے تے تسی ہمیشگی کر سکو، کیونکہ تسی تھک جاؤ گے پر رب ثواب دین تو تھکے گا نہیں۔ تسی تھک جاؤ گے پر اللہ ثواب دین تو نہیں تھکدا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، کوئی نہ کوئی ایسا عمل اپنی زندگی اندر لے آؤ تم مر جائیں تے آخری سا ویلے بھی تیرا او عمل صحیح سلامت رہے، یعنی تو دیتے ہمیشگی کردہ ہی دنیا تو ٹر جائیں۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اگلا عمل دسیا، قرآن نے اگلا عمل دسیا جس عمل نال اللہ انسان نال محبت کردا ہے۔ آوازم دیے وَإِنْ حَكَمْتَ فَاحْكُمْ بَيْنَهُمْ بِالْقِسْطِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ۔ اللہ پاک دا قرآن آ گیا ہے، فرمایا محبوبہ انہاں لوکاں نو دس دیو، قرآن پڑھ کے سنا دیو۔ کی قرآن پڑھنا ہے؟ قرآن اس بات دا اعلان کر رہا ہے، فرمایا جیڑا بندہ عدل و انصاف تو کام لیندا ہے، سچے فیصلے کردا ہے، انصاف والے عدل والے فیصلے کردا ہے، فرمایا انصاف کرنے والیاں نو اللہ پسند کردا ہے، انصاف کرنے والیاں نال اللہ محبت کردا ہے۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں، کافر فاسق فاجر ظالم لٹ دینی موج بہاراں۔ حضرت آدم کڈ بہشتوں
تے کئی سال رلایا حضرت یعقوب نبی نے، دیکھو کتنا درد اٹھایا۔ چیر دیتا زکریا تائیں تے سارے اتے رکھ کے آری، ایوب نبی دے تن بیماری لائی تے ڈھیر مصیبت پاری۔ یوسف جانی کھودے اندر تے پھر جا جیلاں کٹیاں، یوسف جانی کھودے اندر تے پھر جا جیلاں کٹیاں، تے پاک محمد جگ دا لاڑا تے گھر وچ کوئی نہیں کھانا، اور دکھ سکھ اندر راضی رہیے تے آخر یہ تھو جانا۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق مالک رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا، اللہ جل شانہ دی ذات اقدس و اعلی و بالا واسطے ہے، اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلی و بالا واسطے ہے، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ میرے محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، اللہ پاک دیاں بے شمار صفات نے، اور اونا صفات اندروں اللہ دی ایک صفت محبت۔ اللہ پاک اپنے بندیاں نال پیار کرتا ہے، اور اللہ رب العالمین اس پیار دا اور اس محبت دا اظہار بھی کرتا ہے۔ جس طرح اللہ دے جڑے پیارے لوگ نے، اللہ دے محبوب لوگ نے، ایمان والے لوگ نے، جنہ دے دل دے اندر اللہ دی محبت ہے، وہ ساری دنیا نالوں ود کے اللہ اور اس دے رسول نال پیار کرتے ہیں۔ اللہ پاک نے قرآن اندر فرمایا ہے، فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ أَشَدُّ حُبًّا لِلَّهِ۔ فرمایا کہ لوگاں وچوں کچھ لوگ انج دے وی نے جڑے اللہ دے نال شریک ٹھہراندے نے، لوگاں نو، مخلوق نو رب دا شریک بناندے، اور پھر اونا شرکاء دے نال انج محبت کردے نے جویں اللہ نال محبت کرن دا حق، لیکن والذین آمنوا اشد حبا للہ، فرمایا ایمان والے جڑے لوگ نے وہ سب نالوں ود کے اللہ دی محبت اندر بڑے سخت نے، وہ اللہ دی محبت انہاں دے دل دے اندر گھر کر چکی،
لیکن میرے عزیزوں میرے پیاریو جس طرح مومن بندے اللہ نال پیار کردے نے اس طرح اللہ بھی اپنے بندیاں نال پیار کردا ہے اللہ بھی اپنے بندیاں نال محبت فرماندے نے اور او دا اظہار بھی کردے نے کتھے لکھے ہے حدیث پاک وچ لکھے ہے فرمایا جدوں اللہ کسے بندے نال محبت فرمان لگ پیندا ہے اذا احب اللہ عبدا نادى جبریل اللہ جدو کسے بندے نال محبت کردا ہے پھر اللہ جبریل نو آواز دیندا ہے جبریل نو آواز دے کے تے اللہ فرماندا ہے یا جبریل ان اللہ یحب فلانا فاحببہ کہ جبریل اللہ فلان بندے نال پیار کردا ہے تے تم ہی او دے نال پیار کر اور جبریل پھر پورے آسمان تے آواز لگاندا ہے نوریاں دا سردار پورے تمام آسمان دی نورانی مخلوق نو اعلان کر کے آندا ہے کہ فرشتیو اللہ فلاں بندے نال پیار کردا ہے میں فرشتیاں دا سردار جبریل فلاں بندے نال پیار کرنا تسی بھی سارے نوری فرشتے اس بندے نال پیار کرو فرمایا پھر آسمان تے جتنی نوری مخلوق ہے ساری دی ساری اس بندے نال پیار کر دی ہے ایتھے ہی بس نہیں فرمایا فَيُوضَعُ لَهُ الْقَبُولُ فِي الْأَرْضِ پھر اے جملہ محبت والا زمین والیاں دے سینیاں تے ڈال دیتا جاندہ ہے پھر زمین دے اتے جتنیاں مخلوقات نے وہ ساری دیاں ساریاں اس بندے نال پیار کر دیاں نے یعنی جس بندے نال اللہ محبت کرن لگ جائے جنہوں اللہ دی محبت نصیب ہو جائے اس بندے نال نوری پیار کر دینے نوریاں دا سردار بھی جبریل بھی پیار کر دے اور زمین دی تمام مخلوقات بھی اس بندے دے نال محبت اور پیار کر دیئے جد نال اللہ پیار کرن لگ جائے اور اللہ دی محبت دا انداز بڑا نرالا ہے حضرت عبداللہ بن عمر آندے نے مغرب دی نماز ہو گئی تے جنہ لوکاں نو کالی ہوندی او مسیتوں چھتی چھتی نکل جاندے نے او ڈیگ دے ہوندے نے کدوں سلام پھیرے تے مسیتوں نکلی آندے جنہ نے جانا سی او چلے گئے تے اسی مسجد چ بیٹھے تے نبی پاک علیہ السلام آئے مسجد اندر داخل ہوئے آپ تیز تیز قدمہ نال چل کے آ رہے نے آپ دا سانس پھولیا ہویا ہے آپ نو ساہ چڑھے ہے آپ نے اپنا تحمد آپ نے گٹنیاں تو اتے اٹھایا ہویا ہے کر کے پھاڑ کے آپ تیز تیز چل دے مسجد نبوی اندر داخل ہوئے اور آپ علیہ السلام نے آ کے پتہ کی فرمایا فرمایا صحابیو ابشرو تانوں خوش خبری ہوئے اللہ پاک نے آسمان تو آج ایک دروازہ کھولے ہے اور اللہ رب العالمین نے وہ دروازہ کھولے ہے اور اللہ نے تانوں ویکھے ہے یباہی بکم الملائکہ اللہ پاک تانوں ویکھ کے تے فرشتیاں دے سامنے تواڈے تے فخر پیا کر دے اللہ تواڈے تے فخر پیا کردا ہے فرشتیاں نو اللہ دس رہا ہے اور اللہ فرشتیاں نو کہہ رہا ہے انظروا الی عبادی قد قضوا فریضۃ وہم ینتظرون اخری او کہہ رہا ہے اللہ کہہ رہا فرشتیو ویکھو میرے بندیاں نو جنہاں نے ایک فرض ادا کر لیا نماز پڑھ لئیے تے دوسرا فرض او دے انتظار اندر مسجد اندر بیٹھے ہوئے نے یعنی اللہ اس مخلوق نو ویکھ کے جڑی نماز پڑھ دی شوق نال تے اگلی نماز دا انتظار کر دیئے اللہ انہاں دا تذکرہ اپنے نوری فرشتیاں دی جماعت چ پیا کر دے اور اللہ انہاں تے فخر پیا کردا ہے او پیارے او اے ہی اللہ دی محبت دا انداز ہے اللہ بندیاں نال پیار کردا ہے اور اس پیار دا اظہار بھی کردا ہے تو اللہ دا پیار اور اللہ دی محبت حاصل کرن واسطے سانو کچھ محنت دی ضرورت ہے کچھ اعمال ایسے بجا لان دی ضرورت ہے جڑے اعمال اسی کریے تے اللہ بھی ساڈے نال محبت کرے اور اللہ دا پیار مل گیا تے دنیا آخرت دے خزانے مل گئے لو اے کوئی چند باتاں اور اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر او اعمال ذہن نشین کر کے لے جانا جڑے اعمال دا تذکرہ آج میں تساں احباب دے سامنے کرنا چاہنا میری دعا ہے اللہ کریم سن سنا کے سانو انہاں باتاں تے عمل دی توفیق نصیب فرمائے میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونےوں اپنی زبان نبوت چوں اعلان کر دیوں جی جی رب جلیل کی اعلان آوازوں دیے فرمایا وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ
عمل نوٹ کرے آجے جیڑا بندہ نیکی کردہ ہے احسان کردہ ہے فرمایا نیکی کرو احسان کرو بے شک اللہ پاک احسان کرن والیاں دے نال محبت کردہ ہے اللہ نیکی کرن والیاں نو پسند کردہ ہے تے احسان دا معنی حدیث پاک انج کچھ اس طرح لکھیا ہویا ہے او حدیث جبریل کہ جبریل میرے نبی دے سامنے آ کے بیٹھا ہے دو زانوں ہو کے بیٹھا ہے ادب دے نال میرے نبی دے سامنے بیٹھا ہے جبریل تے میرے نبی پاک کلوں کافی سارے سوال کردہ ہے خود ہی سوال کر رہے ہیں میرے آقا جواب دین دینے تے آندہ صدقتا یا رسول اللہ دے نبی تو سچ فرمایا ہے صحابہ آندے نے اسی بڑے حیران ہوئے خود ہی سوال کردہ ہے تے خود ہی او دا جواب دے چھڑ دائے تے خود ہی او دی تصدیق کردہ ہے یہ دا مطلب ہے سوال کرن والے نو آلریڈی جواباں دا علم ہے نبی پاک علیہ السلام نو پوچھ دے جبریل آندہ مل احسان یا رسول اللہ دے پاک نبی جی احسان کس بات دا نام ہے احسان کنوں کہندے نے میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرمان دینے آقا فرمان دینے ان تعبد اللہ کا انکا ترا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ میرے آقا فرمان دینے احسان اس باب دا نام ہے کہ بندہ اللہ دی عبادت کرے اللہ دی عبادت کرے تے انج اللہ دی عبادت کرے گویا کہ وہ اپنے رب نو ویکھ رہا وے اگر او دے اندر اتنا ایمان نہیں کہ او دے دل دے اندر اے بات آ جائے کہ وہ اپنے رب نو ویکھ رہا وے پھر اینا یقین رکھے کہ او دا رب نو ویکھ رہا وے تے بڑی توجہ نال بڑے خضوع خشوع نال عبادت کرے احسان دا مطلب بے وے بندہ نیکی بندہ عبادت بڑی توجہ نال کردہ بڑے انہماک نال کردہ بڑے خضوع خشوع نال انسان عبادت کردہ تے جڑا بندہ اپنی عبادت اندر خضوع خشوع پیدا کردہ جڑا بندہ اپنی عبادت اندر لذت پیدا کرن دی کوشش کردہ جڑا بندہ اپنی عبادت اندر للہیت پیدا کردہ جڑا بندہ اپنی عبادت اندر توجہ نال رب دے سامنے گریہ زاری تے کھڑا ہوندہ فرمایا وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ او اللہ پیار کردہ ایسے انسان نال جڑے عبادت اندر للہیت ہے او جدی نماز اندر خضوع خشوع ہے جدی نماز اندر توجہ ہے تے میں ایک حدیث پڑھ دیاں نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرمان دینے لا یزال اللہ مقبلا علی العبد ما لم یلتفت فاذا صرف وجهه ان صرف عنه میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرمان دینے اللہ پاک اپنے بندے وال ہمیشہ توجہ کردہ رہندہ ہے ہمیشہ بیندہ ہے جب تک بندہ ادھر ادھر نہیں بیندہ جنی دیر تک بندہ رب دے سامنے بڑے ادب احترام نال کھڑا ہے عبادت کر رہے ہے فرمایا انی دیر تک رب بھی اس بندے وال متوجہ وے لیکن جدو بندے دا دھیان ادھر ادھر ہو جاندہ ہے اللہ بھی اس بندے تو اپنی توجہ پھیر لیندہ ہے اور میرے پیارے ہو جے تسی اب توجہ چاندے ہو جے تسی چاندے ہو رب دی محبت مل جائے جے تسی چاندے ہو رب دا پیار مل جائے جے تسی چاندے ہو اللہ پاک دی توجہ مل جائے پھر اپنیاں عبادتاں اندر خضوع خشوع پیدا کرنا پائے گا پھر اپنیاں عبادتاں اندر للہیت پیدا کرنی پائے گی پھر اپنیاں عبادتاں دے اندر اللہ پاک دا خوف پیدا کرنا پائے گا اللہ دی محبت پیدا کرنی پوے گی تے اللہ دی محبت مل جاندی ہے انہاں لوکانوں جڑے نیکی کر دینے جڑے عبادت کر دینے تے اس عبادت دے اندر خضوع خشوع بھی پیدا کر دینے ہر نیکی تے عبادت دے کامنوں بڑے اچھے طریقے نال بجا لام دینے انہاں نوں اللہ دی محبت انہاں نوں اللہ دا پیار نصیب ہو جاندہ ہے پہلا عمل ہو گیا جے ہن دوسرے عمل تے غور کرے آجے امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن آ گیا ہے. آواز آندی ہے کل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. فرمایا محبوب سونے ہو اپنی زبان نبوت چوں اعلان کر دیو. جی جی رب جلیل کی اعلان ہے. فرمایا سونیا اعلان کر دے تے انہاں لوکاں نو کہہ دے اگر تسی چاہندے ہو کہ تسی رب نال پیار کرو تے رب تواڈے نال پیار کرے پھر کرنا کی پوے گا. آقا سونے ہو انہاں لوکاں نو او عمل دس دیو. فتبعونی فتبعونی فرمایا سونیا انہاں لوکاں نو دس دے میری اتباع کرو میری تابعداری کرو میری اطاعت و فرما برداری کرو. انعام کی ملے گا؟ فرمایا رب تواڈے نال محبت کرن لگ جائے گا. اگر اللہ دی محبت چاہی دیے جے چاہنا رب تیرے نال پیار کرے تے تیری زندگی دیاں الجھنا مک جان. جے چاہنا رب تیرے نال پیار کرے تیری زندگی دیاں ٹینشناں مک جان. جے چاہنا رب تیرے نال محبت کرے تیری زندگی دیاں آوازاریاں مک جان. جے چاہنا رب تیرے نال پیار کرے تے تیری زندگی دیاں آوازاریاں مک جان. جے چاہنا رب تیرے نال پیار کرے تیری زندگی دا ڈپریشن مک جائے پھر مننا پوے گا پھر عمل کرنا پوے گا. فتبعونی محبوب سونے دی اتباع کر لو میرے آقا دی تابعداری تو اطاعت و فرما برداری کر لو. فرمایا یحببکم اللہ اللہ تواڈے نال محبت کرن لگ جائے گا. ویغفر لکم ذنوبکم دوسرا انعام کی ملے گا اللہ تواڈے نال محبت بھی کرے گا تے رب تواڈے گناہاں نوں وی معاف فرما چھڑے گا. اللہ محبت بھی کرے گا تے گناہاں نوں معاف بھی کر چھڑے گا. تے میرے پیارے ہو پھر مننا پوے گا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب. فرمایا جڑی چیز میرا نبی دے وے انہوں لے لیا کرو تے جدے تو میرا نبی منع کرے او دے تو رک جایا کرو او دے تو باز آ جایا کرو. جتھے میرا پیغمبر بٹھا چھڑے اوتھے بہ جایا کرو. جتھوں میرا نبی ہٹا چھڑے او تو ہٹ جایا کرو. جتھوں میرا نبی روک چھڑے اوتھوں رک جایا کرو. جیڑا کام میرا نبی کرن دا کہہ دوے انہوں کر گزریا کرو. جدے تو منع کر دوے او دے تو منع ہو جایا کرو. انعام کی ملے گا اللہ دی محبت ملے گی اللہ دا پیار ملے گا اللہ دی رحمت ملے گی اللہ دا فضل ملے گا. اور نبی پاک نال جس دا کانٹیکٹ ہو گیا اور نبی پاک نال جس دا کانٹیکٹ ہو گیا او دا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا. اور نبی پاک نال جس دا کانٹیکٹ ہو گیا او دا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا. اور میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا. اور برسنے لگی ہے مجھ پہ رحمت رب کی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا. اور برسنے لگی ہے مجھ پہ رحمت رب کی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا. اور اس کا در چھوڑ کر نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. اور جو سنت نبی پاک کی مانتا نہیں جو رہبر
پر نبی پاک کو مانتا نہیں، جو آئیڈیل نبی پاک کو مانتا نہیں، جو حدیث نبی پاک کی مانتا نہیں، جو قول نبی پاک کا مانتا نہیں، جو حدیث نبی پاک کی مانتا نہیں، جو فعل نبی پاک کا مانتا نہیں، جو تقریر نبی پاک کی مانتا نہیں، جو صحاب نبی پاک کے مانتا نہیں، جو زواج نبی پاک کی مانتا نہیں، جو بنات نبی پاک کی مانتا نہیں، جو اہل بیت نبی پاک کے مانتا نہیں، وہ رب کی نظروں میں ریجیکٹ ہو گیا۔ اور نبی پاک نال جس دا کانٹیکٹ ہو گیا، او دا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم پتا چلیا جدو نبی پاک دی اتباع کرانگے، آپ دی اطاعت و فرما برداری کرانگے، پھر رب دی محبت ملے گی، گناہ بھی معاف ہوں گے، اللہ دا پیار بھی تینوں منوں نصیب ہو جائے گا۔ دو عمل ہو گئے تے اگلے عمل تے غور کرے آجے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرمان دینے جڑا بندہ دنیا تو بے رغبتی اختیار کر لیندہ ہے، جڑا بندہ دنیا تو بے رغبت ہو جاندہ ہے تے جنہوں آخرت دی فکر لاحق ہو جاندی ہے، صحابی رسول میرے نبی پاک دی خدمت پاک کے حاضر ہویا ہے تے آ کر کے کی آندہ ہے، آندہ محبوب سونےوں دلنی علی عمل ایسا عملتو یحبنی اللہ و یحبنی الناس۔ آکے آندہ آقا سونےوں منوں کوئی ایسا عمل دس دیوں جڑا عمل میں کراں تے اللہ بھی میرے نال پیار کرن لگ جائے تے اللہ دا حبیب بھی میرے نال محبت کرن لگ جائے تے لوگ بھی میرے نال پیار کرن لگ جان، منوں اللہ دی محبت بھی مل جائے تے منوں لوگاں دی محبت بھی مل جائے۔ آقا جی کوئی انج دا عمل دس دیو کہ احبانی اللہ و احبانی الناس، اللہ تے لوگ میرے نال محبت کرن لگ جان۔ میرے نبی نے پھر کلیہ دس دیتا ہے، میرے نبی نے پھر قاعدہ دسے آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے، آپ فرمان دینے ازہد فی الدنیا یحبک اللہ ازہد فیما عند الناس یحبک الناس۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے، اوے بیلیا سوال کرن والیا، میرے آقا نے فرمایا، آپ فرمان دینے دنیا تو بے رغبت ہو جا، آخرت دی فکر اپنے سینے اندر بٹھا لے، دنیا تو بے رغبت ہو جا، اللہ تیرے نال پیار کرن لگ جائے گا تے لوگاں دیاں جیباں وال نہ ویکھیا کر، لوگاں دے مالاں وال نہ ویکھیا کر، لوگ تیرے نال محبت کرن لگ جان گے، لوگ تیرے نال پیار کرن لگ جان گے۔ میرے نبی نے قاعدہ دسیا، دنیا تو بے رغبتی اختیار کرے گا تے رب دی محبت ملے گی، لوگاں دیاں جیباں وال ویکھنا چھڈ دے گا تے لوگاں دی محبت نصیب ہو جائے گی۔ او میرے پیارے ہو، جڑا بندہ اپنے دل دے اندر آخرت دا شوق تے ذوق پیدا کر لیندا ہے تے دنیا تو بے رغبت ہو جاندا ہے، اللہ دی محبت اس انسان دا مقدر بن جاندی ہے، اللہ دا پیار اس انسان دا مقدر بن جاندا ہے۔ اللہ دے نزدیک تے دنیا دی اہمیت کوئی نہیں، اللہ دے نزدیک تے دنیا دا کوئی قدر و منزلت کوئی نہیں۔ ادھر میرے بال ویکھیا جے میں حدیث پڑھ دیاں، صحیح مسلم پاک کے چوندہ مشکات اندر حدیث ہوندی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے ایک صحابی نو ویکھیا کہ میرا صحابی ایک بکری دا مردار بچہ کسیٹ کر کے سٹن واسطے لے کے جا رہا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا، آپ فرمان دینے صحابی ہو کیڑا بندہ ہے جیسا اس مردار بکری دے بچے نو ایک درہم دے بدلے خرید لوے۔ میرے نبی دے صحابہ آندے نے آقا جی اے تے مردار اے تے مریا ہویا ہے، اینو تے کوئی فری لین واسطے تیار نہیں۔ میرے آقا علیہ السلام نے
نے فرمایا آپ فرماندے نے او میرے صحابیو جس طرح تواڈے نظراں دے اندر اس مردار بکری دے بچے دی کوئی حیثیت نہیں جس طرح اے مردار بکری دا بچہ تواڈی نظر اندر حقیر ہے اللہ دی نظر اندر اے دنیا ادھے نالوں بہتی حقیر ہے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے اگر دنیا دی کوئی قدر و منزلت اللہ دی نظر اندر ہوندی تے اللہ کسے کافر نو ایک گھٹ بھی پانی دا نصیب نہ کردا تے کافر بہتیاں موجاں لٹدا اے وجہ کی ہے کہ انسان اللہ پاک نے آخرت واسطے بنایا ہے آخرت دی قدر و منزلت ہے جس بندے تے دل اندر پیدا ہو جاندی ہے اللہ او دے نال پیار کر لیندا ہے اللہ او دے نال محبت فرما لیندا ہے اوے ایتھے دن چڑھدا تے شام تک دنیا دنیا کردا بندہ تے رات پیندی ہے تے دن تک دنیا دنیا کردا ہی سو جاندا ہے اے دے دل دے اندر لالچ دنیا دا اے دے دل دے اندر محبت دنیا دی اے دے دل دے اندر پیار دنیا دا اوے اللہ دا واسطہ جے فیصلہ بادیو اپنے دل اندر آخرت دا شوق پیدا کر لیجئے او دنیا اج تک کسے دی بنی نہیں تے قیامت تک کسے دی بننی بھی نہیں اوے دنیا نہیں بن دی بندے دی او اے دنیا نہیں بن دی بندے دی اے بندہ اے فانی دنیا دا او اے دنیا نہیں بن دی بندے دی اے بندہ اے جانی دنیا دا او کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں اوے کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں اوے گلوں پھڑ کے تے ہتھوں ہتھی ایک دوجے نو توڑوں پھڑ دے ویکھے میں تے روڑا کیے او آندا او ٹوئے ٹبے تیرے نے آپ در ترتی میری یا او دوجا کہندا نی ترتی میری یا او ٹوئے ٹبے تیرے نے او ترتی نے اگوں جواب دیتا او میاں تسی دوویں وچ اندھیرے ہو نہ میں اے دی ہاں نہ میں او دی ہاں تسی دوویں بندے میرے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دنیا تے جڑا بندہ بے رغبتی کردا رب دی محبت نصیب ہو جاندی ہے امام کائنات جناب محمد سل دعا فرماؤ اللہ آخرت دا شوق پیدا کر چھڑے اللہ سانو آخرت دی اور اپنی قبر دی فکر نصیب کر چھڑے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو اگلا عمل میں دساں جتنا رب دی محبت مل دیئے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے ان اللہ حیّن ستیرون یحب الحیاء والسترا فَإِذَا اغْتَسَلَ أَحَدُكُمْ فَلْيَسْتَتِرْ نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جڑا بندہ حیادار بن جاندا ہے تے لوگاں دی پردہ پوشی کردا ہے لوگاں دے عیباں دی تشہیر نہیں کردا لوگاں دے عیباں دے چنڈے نہیں لاندا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے اللہ حیا والا ہے تے اللہ حیادار نو ہی پسند کردا ہے اللہ لوکاں دے عیباں تے پردے پان والا ہے آ ویکھ لے تیری میری زندگی پتہ نہیں کتنے کو گناہ نے اللہ پاک نے کدی لوکاں نو نہیں دسیا تیری میری زندگی اندر کتنے عیب نے پر رب نے کدی انہاں دی تشہیر نہیں کیتی اللہ گناہاں تے پردے پا جاندا ہے اللہ گمیاں کوتاہیاں تو در گزر کر دیا کردا ہے تے تم لوگ
لوکاں دے عیباں تے پردے پا دیا کر تو بھی لوکاں دیاں کوتاہیاں تے پردے پا دیا کر میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے من ساتارا مسلمان ساتارہ اللہ علیہ فی الدنیا والآخرہ آپ فرماندے نے جڑا بندہ کسے مسلمان دے عیباں تے پردے پاندے رب دنیا آخرت تے اس بندے دے عیباں تے پردے پا چھڑ دائے کیونکہ اللہ حیا والا ہے اللہ پردے پان والا ہے اور تو لوگاں دے عیباں دی تشہیر نہ کریا کر لوگاں دے عیباں نو ٹٹولیاں نہ کر بلکہ پردہ پا کے تے در گزر کر چھڑیا کر اللہ دنیا تے بھی تیرے عیب لکا لوے گا تے اللہ آخرت اندر بھی تیرے عیب لکا چھڑے گا میرے پیارے بھائیوں تے عزیز دوستو آئیے ذرا غور کیجئے محبت دیاں باتاں احترام دیاں باتاں چاہت دیاں باتاں قرآن و سنت دیاں باتاں تے غور کیجئے حیا والے بن جائیے حیا والے بن جائیے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جدوں میں کو غسل کرن دا ارادہ رکھ دے اودوں چاہیے پاپ پردہ ہو کے غسل کریا کرے کئی بندے نا ایویں ننگے نہ لگ پیندے نے ٹوبلاں تے نہراں تے ایویں ننگے اللہ پاک دے پاک نبی نے منع فرمایا جدوں کو بندہ نہان دا ارادہ کرے اونوں با پردہ ہو کے پردے اندر ہو کے انہوں نہانا چاہیے غسل کرنا چاہیے کیونکہ اللہ اس لائے کہ اللہ تو حیا کیتا جائے صحابی آندا آقا جی اسی اپنے گھر دے اندر ہونے کیا اسی ننگے پھر تر سکنے میرے آقا نے فرمایا نہیں پھر سکدے وجہ کی ہے فرمایا ان اللہ حیٌ کریم فاللہ احق ان یستحیا منہ فرمایا اللہ زیادہ حق رکھ دے کہ اللہ کولوں حیا کیتا جائے لوگاں کولوں تے انسان حیا کردے تے برہنا ہو کے تے انہاں دے سامنے نہیں ہوندا اللہ زیادہ حق رکھ دے کہ رب العالمین دا حیا کیتا جائے حیا والے بن جائیے پردہ پوشی کرنے والے بن جائیے فرمایا الایمان بضع و سبعون شعبہ والحیاء شعبۃ من الایمان میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے ایمان دیاں 70 تو زیادہ شاخاں نے آپ فرماندے نے حیا ایمان دا حصہ ہے او حیا تے ایمان ہے حیا تے ایمان ہے حیا نہیں تے ایمان نہیں حیا نہیں تے رب دی محبت نہیں پردہ پوشی نہیں تے رب دا پیار نہیں دعا فرماؤ اللہ سانو حیا والا بنا دے تے عیباں تے پردے پان والا بنا دے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو دعا کریا کرو اللہ کولو جمعہ دا دن قبولیت دا دن ہویا کردا کثرت نال رب نو پکاریا کرو تاں ہی میں ایتھے گاہے بگاہے دعا کردا رہنا اللہ سونیا جننے بیمار بیٹھے نے اپنی رحمت نہ صحت عطا کر دے اے میرے سونے پروردگار عالم جمعہ دا دن قبولیت دا دن ہویا کردا عرشاں والیا ربا جے کوئی پریشان آیا ہے تے اللہ دیاں پریشانیاں دور کر دے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام دیاں حدیثاں میں تواڈے سامنے پڑھ رہا ہاں میرے پیاریوں انہاں اعمال تے عمل کرن دی ضرورت ہے اللہ دی محبت نصیب ہو جائے گی اللہ دا پیار نصیب ہو جائے گا اللہ دی عقیدت اللہ دی چاہت انسان نو میسر آ جائے گی اگلے عمل تے غور کرے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک لشکر بھیجیا آقا علیہ السلام نے ایک چھوٹا جا لشکر کسے کام واسطے بھیجیا تے میرے نبی نے جڑا انہاں دا امیر مقرر کیتا او جدوں بھی نماز پڑھایا کردا سی تے قرآن پڑھدا سورۃ فاتحہ پڑھدا فاتحہ تو بعد جتھوں بھی انہیں قرآن پڑھنا ہوندا قرآن پڑھدا اس تو بعد سورۃ الاخلاص پڑھدا تے اس تو بعد رکوع اندر جایا کردا سی قافلہ اپنا کام کر کے واپس آ گیا میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے بیلیو دسونا کمیں دا تواڈا سفر رہا ہے صحابی آندے نے آقا جی سفر تے بڑا اچھا رہا ہے پر آ جڑا تساں ساڈا امیر مقرر کیتا سی آقا جی جڑا تساں ساڈا سردار مقرر کیتا سی آقا سونےو اے جدوں بھی نماز پڑھایا کردا سی آقا جی جدوں نماز پڑھاندا سی تے اودوں بھی آخر دے اوتے سورت
سورت اخلاص پڑھدا سی تے اخلاص پڑھ کے تے پھر رکوع اندر جایا کردا سی۔ ایک گل سمجھ وچ نہیں آئی، جدوں تو قرآن کتوں اور پڑھ لیا تے پھر اخلاص پڑھن دی کیڑی ضرورت ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے اونوں پوچھو او انج کیوں کردا سی؟ اونوں پوچھیا گیا، آکھیا گیا تو انج کیوں کردا سی؟ او آندا لی انہا صفات الرحمن، اویا بخاری کتاب التوحید، لی انہا صفات الرحمن، او تم کیوں پڑھدا رہیا سورت اخلاص نماز اندر؟ او آندا جی میں اس کر کے پڑھدا رہیا کہ اس سورت دے اندر اللہ دیاں صفتاں نے، اس سورت دے اندر اللہ دی تعریف ہے، وانا احب ان اقرأ بها، تے مینوں پسند ہے کہ میں سورت دی تلاوت کراں۔ نبی پاک علیہ السلام نو دسیا گیا، آقا جی او آندا ہے سورت اندر رحمان دیاں صفتاں نے، مینوں پسند ہے میں سورت نو تلاوت کراں، اے دے اندر اللہ دی توحید دیاں باتاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے اخبروہ ان اللہ یحبہ، اخبروہ ان اللہ یحبہ، میرے آقا علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے اونوں خبر دے دیو کہ عرشاں دا رب بھی او دے نال پیار کردا ہے۔ فرمایا انہوں خبر دے دیو کہ رب بھی او دے نال پھر محبت کردا۔ اب بخاری کتاب الصلاۃ، مسجد قباء دا امام، اللہ سب نوں مسجد قباء دی زیارت نصیب فرمائے۔ مسجد قباء او مسجد ہے جدے اندر بندہ 2 رکعتاں پڑھے تے اللہ عمرے دا ثواب عطا کر دیندا ہے، او مسجد قباء۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی انصاری مسجد قباء دا امام ہے تے نماز پڑھاوندا ہے تے نماز دے اندر سورت فاتحہ پڑھدا ہے تے اس تو بعد سورت اخلاص پڑھدا ہے تے سورت اخلاص تو بعد پھر جتھوں کتوں قرآن پڑھنا ہوندا ہے پھر اتھوں تلاوت کردا ہے، قرات کردا ہے، اس تو بعد رکوع کردا ہے۔ او مقتدیاں آکھیا کہ تو یا سورت اخلاص پڑھ لیا کر تے یا کوئی اور سورت پڑھ لیا کر، تو ضرور بھی دوویں ہی پڑھنیاں ہوندیاں۔ انہیں آکھیا تسی مینوں امامت تو چھٹی کروانی ہے تے کروا دیو، میں انج ہی کرنا جا، میرا یہی طریقہ ہے تے میں انج ہی کرنا۔ او ہن انہاں دی مجبوری سی انہوں امام رکھنا، وقت گزردا گیا۔ او نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن ملے تے آپ تک گل پہنچ گئی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے امام صاحب تو اپنے مقتدیاں دی گل مان کیوں نہیں لیندا؟ او مقتدیاں دی گل مان لینی چاہیے، کیوں نہیں ماندا؟ تے آندا امام صاحب آندے نے اللہ دے پاک نبی جی مینوں اس صورت نال محبت آقا مینوں چھڈ نہیں سکدا، مینوں اے دے نال پیار اس کر کے میں ہر رکعت اندر دی تلاوت کرنا۔ نبی پاک نے فرمایا حبک ایا ادخلک الجنہ، آپ فرماندے نے تیری محبت نے تینوں رب دی جنت اندر داخل کر چھڑیا ہے۔ اور اس صورت نال محبت ہے، صورت نال پیار انسان نو جنت وچ لے جاندی ہے۔ اس صورت دی محبت رب دی محبت دا سبب بن جاندی ہے۔ پڑھیا کر رات نو سون تو پہلوں اینے عاجز نہ آ جاؤ کہ تسی ایک قرآن نہ پڑھ سکو۔ ایک قرآن جڑا بندہ سورت اخلاص پڑھدا ہے ایک دفعہ انجی جویں انہیں 10 سپاریاں دی تلاوت کر چھڑیے۔ جڑا 3 واری سورت اخلاص پڑھدا ہے او ویر جی 4 تو 5 سیکنڈ لگ دینے تے سورت اخلاص پڑھی جاندی ہے۔ اے چند سیکنڈ انہاں نوں قدر والا منزلت والا بنا لے، انہاں نوں سورت اخلاص دیاں تلاوتاں کریا کر، اللہ دی محبت بھی ملے گی تے قرآن دا ثواب بھی ملے گا تے رب دی جنت بھی ملے گی، کیونکہ سورت اندر اللہ دی توحید ہے، اللہ ایک ہے، اللہ بے نیاز ہے، اللہ دی کوئی اولاد نہیں، نہ اللہ کسے دی اولاد ہے تے نہ ہی اللہ دا کوئی ہمسر ہے، نہ ہی اللہ دا کوئی ہم پلہ ہے۔ یعنی انج کہہ لئیے آسمانہ نو بنان والا کلا اللہ وے، زمین نو بچھان والا کلا اللہ وے۔ میرے نال بولنا جے، آسمان دے اتے ستارے چمکان والا کلا اللہ وے، آسمان دے اتے سورج دی ٹکیاں نو لگان والا کلا اللہ وے، آسمان دے اتے چان نو پھبان والا کلا اللہ وے، زمین دے اتے طرح طرح دیاں انگوریاں اگان والا کلا اللہ وے، زمین دے اتے طرح طرح دے اناج تے میوہ جات نو پیدا کرن والا کلا
کلا اللہ وے دے سانو پیدا کرنے والا کلا اللہ وے زمین دا نظام چلان والا کلا اللہ وے پھر آکھنا پوے گا کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے اور ویختے سہی کیویں آسمان کھڑے نے اور کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے اور ویختے سہی کیویں آسمان کھڑے نے اور تھما نہ کو دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے اور چڑی تے ممولے بھی شنگارے رب نے بورائیوں تے رنگ کی میں چاڑے رب نے اور چڑی تے ممولے بھی شنگارے رب نے مورائیوں تے رنگ کی میں چاڑے رب نے او کوئلے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے او تیاں دے وے پوت دے وے اس دی رضا او تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دوے انہوں کون پوچھدا او تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دوے انہوں کون پوچھدا او تیاں پوت موتیا روین مول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے اور رب دیکھو کر ہے کمال چھڑیا اور رب دیکھو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا رب دیکھو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا او زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے او بندیا تو رب نالوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا او بندیا تو رب نالوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے ہوکی میں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویختے سائیں کی میں آسمان کھڑے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو بات میں کرنی چاہ رہے ہیں پڑھو گے نا سورۃ اخلاص یہ دے اندر اللہ دیاں صفتانے اللہ دیاں تعریفانے کثرت نال اللہ دی توحید والیاں ایتاں پڑھیا کرو ایدے نال اللہ دی محبت مل دی ہے سورۃ اخلاص 3 واری پڑھ کے سویا کرو پورے قرآن دا ثواب ملدا ہے اللہ توفیق عطا کرے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو اگلی گل میں کراں کوئی نہ کوئی ایسا عمل کریا کرو جدے دے تسی ہمیشگی کر سکو کوئی نہ کوئی ایسا کام کرو جڑا پھر کر لو تو پھر ہمیشہ کرو ہمیشہ فرمایا احب الاعمال الاللہ ادومها وان قل فرمایا اللہ نو او اعمال بڑے ہی چنگے لگ دے نے جڑے ہمیشہ کیتے جان اگرچہ تھوڑے ہی ہون تھوڑے نبی پاک علیہ السلام نے اپنے صحابی عبداللہ نے واقعہ فرمایا یا عبداللہ لا تکن مثل فلان آپ نے فرمایا کہ فلان آدمی دی طرح نہ ہو جائیں کانا یقوم اللیل فتارہ کا قیام اللیل فرمایا او بندے ورگا نہ ہو جائیں جڑا بندہ پہنو رات نو نماز پڑھ دا سی تہجد پڑھ دا سی تے پھر انہیں چھاڑ دیتا اس ورگا نہ ہو جائیں یعنی ہمیشگی کرنی ہے اعمال دے ہوتے
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ تہجد پڑھیا کرتے سن میرے نبی کول ایک چٹائی سی جس چٹائی نو میرے آقا بچھا کے تے نماز پڑھیا کرتے سن تہجد دی صحابہ نے ویکھیا صحابہ بھی جلدی جلدی آگے نماز پڑھنی شروع کر دیتی نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیو انہاں کو عمل کریا جے جدے تے تسی ہمیشگی کر سکو کیونکہ تسی تھک جاؤ گے پر رب ثواب دین تو تھکے گا نہیں تسی تھک جاؤ گے پر اللہ ثواب دین تو نہیں تھکدا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو کوئی نہ کوئی ایسا عمل اپنی زندگی اندر لے آؤ تم مر جائیں تے آخری ساہ ویلے بھی تیرا او عمل صحیح سلامت رہے یعنی تو دیتے ہمیشگی کردہ ہی دنیا تو ٹر جائیں میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اگلا عمل دسیا قرآن نے اگلا عمل دسیا جس عمل نال اللہ انسان نال محبت کردا آوازم دیے وَإِنْ حَكَمْتَ فَحْكُمْ بَيْنَهُمْ بِالْقِسْطِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ اللہ پاک دا قرآن آ گیا فرمایا محبوبہ انہاں لوکاں نوں دس دیو قرآن پڑھ کے سنا دیو کی قرآن پڑھنا ہے قرآن اس بات دا اعلان کر رہا ہے فرمایا جیڑا بندہ عدل و انصاف تو کام لیندا ہے سچے فیصلے کردا ہے انصاف والے عدل والے فیصلے کردا ہے فرمایا انصاف کرنے والیاں نوں اللہ پسند کردا ہے انصاف کرنے والیاں نال اللہ محبت کردا ہے انصاف کرنے والیاں نال اللہ محبت تے پیار کردا ہے او ویر جی جے اللہ پاک نے تینوں صاحب اختیار بنایا ہے جے اللہ نے تینوں صاحب اقتدار بنایا ہے جے تیرے کولوں پریا پنچایت لگ دی ہے جے تیرے کولوں معاشرے دے فیصلے ہوندے نے پھر اللہ دا واسطہ انصاف کولوں کم لیا کر قیامت دا دن آئے گا ان المقسطین عند اللہ علام من منابر من نور عن یمین الرحمن وکلتا یدیہ یمین الذین یعدلون فی حکمہم و اہلیہم وما ولو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے جڑا بندہ دنیا دے اوتے رہ کے انصاف کردا رہیا عدل کردا رہیا قیامت دا دن آئے گا رب دی عدالت لگ جائے گی فرمایا اللہ پاک نو نور دے ممبر تے بٹھائے گا اس انسان نو جڑا عدل نال فیصلے انصاف والے فیصلے کردا رہیا ہے فعدلوا هو اقرب للتقوى تقوی دے زیادہ قریب ہے کہ تسی عدل کولو کام لو فرمایا اللہ اینو نور دے ممبر تے بٹھائے گا اپنی دائیں جانب تے اللہ دیاں دوویں سائیڈاں سجیاں نے اللہ دی کھبی سائیڈ کوئی نہیں او لوگ جڑے اپنے گھر والیاں چ وی عدل کردے رہے اپنے اہل و عیال چ بھی عدل کر دے رہے تے اگر انہاں نوں کوئی کرسی تے بٹھا دیتا گیا تے اس کرسی دا تقاضا او دے تے بھی بیٹھ کے عدل و انصاف کر دے رہے ایسے لوگاں نال اللہ محبت کردا ہے ایسے لوگاں نال اللہ انصاف کردا ہے اللہ پیار کردا ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو پتہ چلیا انصاف والے بن گئے تے رب دی محبت بھی ملے گی قیامت والے دن رب دا ساتھ بھی ملے گا رب دیاں جنتاں دا داخلہ بھی نصیب ہو جائے گا آخری عمل گل مکائیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرمان دینے دو بندے جڑے آپس اندر محبت کر دینے دو لوگ جڑے آپس اندر پیار کر دینے آپس اندر محبت کر دینے اگر میرے نال کوئی بندہ محبت کردا ہے تے اللہ واسطے محبت کردا ہے جے میں کسی نال محبت کرنا تے اللہ واسطے محبت کرنا الحب للہ والبغض للہ وعطا للہ ومنع للہ فقد استکمل الایمان فرمایا جڑا بندہ اللہ واسطے کسی نال محبت کردا ہے اللہ واسطے کسی نال بغض رکھدا ہے اللہ واسطے کسی نوں کوئی چیز دیندا ہے اللہ واسطے کسی تو کوئی چیز روک لیندا ہے فرمایا اس بندے نے اپنا ایمان پورا کر لیا ہے اس بندے نے اپنے ایمان دی تکمیل کر لئی ہے او ویر جی خود غرض نہ بنیے خود غرض نہ بنیے لوگاں نال پیار کریا کر تے رب نوں راضی کرن واسطے کریا کر میں تے
کہ حدیث پاک جے اتھوں تک پڑھیا ایک بندہ اپنی بستی وچوں نکلیا تے دوسری بستی اندر جا رہا ہے، آسمان تو رب نے ایک فرشتہ زمین تے بھیجیا تے اے آ کے اس بندے نو ملیا، آکھن لگا تو کدھر جا رہے ہیں؟ آندا یار میں فلاں پنڈ اندر جا رہا، میں فلاں علاقے اندر جا رہا، میں فلاں بستی اندر جا رہا تے آندا تو اوتھے کیوں جا رہے ہیں؟ فرشتہ آندا اس بندے نو تو اوتھے کیوں جا رہے ہیں؟ اے آندا یار اس بستی اندر میرا ایک ویر رہندا ہے، میرا ایک دوست رہندا ہے، مینوں اودے نال پیار ہے، میں اونوں ملن واسطے جا رہا واں۔ فرشتہ آندا کیا تیرے تے اونے کوئی احسان کیتا ہے؟ آندا نہیں نہیں میرے تے اونے کدی کوئی احسان نہیں کیتا، میں اودے احسان دا مقروض نہیں، ویسے ہی مینوں اودے نال محبت ہے اللہ دی رضا واسطے تے میں اونوں ملن واسطے جا رہا واں۔ فرشتہ بول کر کے آندا او ویر میں تے رب دا بھیجیا ہویا فرشتہ واں، مینوں اللہ نے بھیجیا جویں تو اس بندے نال پیار کرن واسطے جا رہے ہیں، اس بندے دی زیارت واسطے جا رہے ہیں، جویں تو اپنے بھرا نال پیار کرنا ہے رب تیرے نال پیار کردا ہے، رب تیرے نال محبت کردا ہے، رب تیرے نال پیار کردا ہے۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، بڑے اچھے لوگ نے وہ جڑے اللہ دی رضا واسطے ایک دوسرے نال محبت کرتے نے، اللہ دی رضا واسطے ایک دوسرے نال پیار کرتے نے۔ ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ، کل قیامت دا دن آئے گا جدو کسے چیز دا سایہ نہیں ہوئے گا، فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، ستاں خوش نصیباں نو اللہ اپنے عرش دا سایہ عطا کرے گا، انہاں وچوں ایک خوش نصیب او بندہ ہے ورجلان تحابا فی اللہ، او خوش نصیب جڑا اللہ دی رضا واسطے کسے نال محبت کردا ہے تے او بھی اگوں اللہ دی رضا واسطے اس بندے نال پیار کردا ہے، اے او دو خوش نصیب نے جنہاں نو کل قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ عطا کر کے تے گرمی تو بچا لوے گا۔ تو میرے پیاریو آئیے اللہ دی محبت حاصل کیجئے، جنہوں اللہ دی محبت مل جائے انہوں زمین والی تمام مخلوقات دی محبت مل جاندی ہے، جنہوں اللہ دی محبت نصیب ہو جائے انہوں فرشتیاں دی محبت بھی نصیب ہو جاندی ہے، جنہوں اللہ دی محبت نصیب ہو جائے انہوں فرشتیاں دے سردار جبریل دی محبت نصیب ہوندی ہے، جنہوں اللہ دی محبت نصیب ہو جائے انہوں نوری ناری خاکی عبدی بشری تمام مخلوقات دا پیار نصیب ہو جاندہ ہے۔ ایک کوئی وجہ ہے کہ نبی پاک علیہ السلام دعا فرمایا کرتے سن، اللہم انا نسألک حبک و حب من یحبک و حب عمل یقرب الی حبک۔ نبی پاک علیہ السلام دعا فرمایا کرتے سن، اللہ میں تیرے کولو تیری محبت دا سوال کرنا، اللہ مینوں اپنی محبت نصیب کر دے، اور اللہ مینوں او دی بھی محبت نصیب کر دے جد نال تو پیار کرنا ہے، اللہ مینوں ایسے اعمال دی توفیق دے دے جڑے تیری محبت دا سبب بن جان۔ تو آج دے جمعے اندر تساں او اعمال سنے نے جڑے کرن نال اللہ دی محبت مل دیئے، اللہ دا پیار ملدا ہے۔ اللہ کولو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ انہاں اعمال تے عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب